تو جنہ دا اینا پاک عقیدہ ہوئے انہوں نے پریشان ہونا چاہیے. سانوں تو بالکل ہی نہیں پریشان ہونا چاہیے. کیوں؟ ساڈا عقیدہ پتہ کی ہے؟ رب باجوں کوئی ماردا نہیں. اور کوئی ایک ساہ نہیں کٹا سکتا. اسی کیوں پریشان ہوئیے؟ اچھی بولو، کوئی ساہ کٹا سکتا؟ سارے نہیں بول دے. ساہ بتا سکتا؟ رب بازوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سواردا نہیں. حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ. او سندا کل فریاداں جے صحت نہیں ملی تے اے دی اندر بھی حکمت ہے، بیٹا نہیں ملیا اے دی اندر بھی حکمت ہے، پلستر بج گئی لت تے اے دے اندر بھی حکمت ہے، کھائی چ ڈگ پیا اے دی اندر بھی حکمت ہے، اللہ نہ کرے چوری ڈکیتی ہو گئی ہے اے دی اندر بھی حکمت ہے. 10-15 سال تو دعاواں کرنا، دعاواں نہیں سنیاں گئیاں، او باہو اے دے اندر بھی حکمت ہے. ورنہ او سندا کل فریاداں جے، او پوریاں کردا مراداں جے، او سب نو دیندا او لاداں جے. پڑھو لا الہ الا اللہ، لا الہ. حضرت بڑھوی صاحب حافظہ اللہ اس کائنات دا سب نالوں زیادہ قیمتی خزانہ عقیدہ توحید. جس بندے دے کول عقیدہ توحید نہیں، سونے دے چمچیاں اندر بھی نوالے لوے نا تے مچھر دے پر نالوں بھی ہوڑا ہے. تے ہن ذرا سبحان اللہ کہیا جے تے جس بندے دے اندر عقیدہ توحید ہے نا، فرمایا میریا بندیا جنہ بھی بیمار ہولا، جنہ بھی تیرے تے کوئی زمائش دا میں پہاڑ سٹ دواں، میریاں نظراں اندر تیرا وزن او دے پہاڑ نالوں بھی زیادہ ہے. اچھا ادھر میرے